نبی دے صحابی آندے نے اسی اپنی اکھاں نال ویکھیا نبی نے انہاں دو درختاں نو اشارہ کیتا وہ اپنی اپنی جگہ تے ٹر جاندے نے ایک سفر ہے پانی مک گیا دور تک پانی کوئی نہیں حضرت جابر بن عبداللہ کہندے نے پانی کوئی نہیں وضو واسطے بھی کوئی نہیں ڈنگراں نوں پیان واسطے کوئی نہیں تے آقا نوں آن کے صحابہ کہندے نے سونیا پانی مک گیا تے پانی تے کدے دور دور تک نظر نہیں آوندا فرمایا تھوڑے کو پانی دا قطرہ ہے وے ایک صحابی آندا پانی تے مک گیا مشک دے منہ دے اوتے پانی دے 3 قطرے میرے پیغمبر کو لے آندے جاندے نے میرے نبی نے انہاں 3 قطریاں تے 3 انگلاں رکھ دتیاں